منو تا گل میری ساری سچی ہے بولو تو صحیح نہ یار اچھی بولو خدا دا نام ایک کری آدھ چوکے کہو سبحان اللہ منو تا گل میری ساری سچی ہے بسم اللہ ساؤنڈ سسٹم چونیاں اللہ انہا پائیاں نو برکت دے کمال ساؤنڈ رب نظر باتوں بچائے تھکے آسانا بالکل لیکن الحمدللہ تواڈی محبت ویکھ کے تے کوئی ساؤنڈ تے اللہ پاک بھی رحمت اللہ پاک نے تکاوٹاں بھی لائیاں نے اللہ پاک قبول فرمائے محبتاں دیو ذرا منو تا گل میری ساری سچی ہے منو تا گل میری منو تا گل میری منو تا گل میری منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے او گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے ساری سچی ہے او گل میری ساری سچی ہے اچھیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچھیاں نواباں وچوں سارے صحابہ وچوں ایسا تے بابا دی سرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے یارا تو یار خفا نہیں ہو سکتے یارا تو یار تو یار خفا نہیں ہو سکتے بکرے انہاں تے راہ نہیں ہو سکتے بکرے انہاں تے راہ نہیں ہو سکتے آقا دے یار پیارے آقا دے یار پیارے منو سارے دے سارے آقا دے یار پیارے منو سارے دے سارے پڑھ لے قرآن وفاداری سچیے منو تا گل میری ساری سچیے منو تا گل میری منو تا گل میری ساری سچیے اچھیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچھیاں نواباں وچوں سارے صحابہ وچوں ایسا تے بابا دی سرداری سچیے منو تا گل میری ساریاں نے ماں باپ کے میں محبتاں کر دے بے لوز پیار کر دے ادھر جناب والا آج ایئرپورٹ تے اترے ہے تے ماں بھی کوئی نہیں تے باپ بھی کوئی نہیں دووے جی کوئی نہیں اس بندے دا اس ملک دی اونو دل ہی نہیں کردا جتے ماں نظر نہ آوے آئے جتے باپ نظر نہ آوے اگار آئے روندہ دوندہ آکے نگاہ ماریاں نے تے ماں دی چار پئی ویلیے باپ دی چار پئی ویلیے ماں پیاں دی چار پئی ویلی نظر آئی چیخاں مار کے روئی جاندے پیا روئی جاندے پیا کہہ لگا او میرے پیریو میرے بیلیو خدا دماں دے میں ماں پیاں دے جنازے تے نہیں ڈال سکیا میں ماں پیاں نو جاندیاں مل نہیں سکیا میں ماں باپ نو جاندیاں گلے نل نہیں لگ سکیا اور منو خدا دماں دے ماں باپ دی قبر تے لے چلو ماں باپ دی قبر تے لے چلو بیلی نال ٹر پے یار نال ٹر پے ویر نال ٹر پے تے قبرستان آ گیا ہے قبرستان آیا ہے ماں دی قبر تے آکے پچیاں مانگ لوگو چیخاں مار مار روئی جاندہ پیا روئی جاندہ پیا پتا جے پتر رون تے ماما پاج کے سینے لا لئی دیا ماما پتر رون نہیں دے دیا ماما دیاں نو رون نہیں دے دیا ماں باپ تک لے گئے نیڈو گلے ہوگا کہ دیاں بہت رو پہ ماما دوڑ کے سینے نہ لا لے دیا نا میرا پتر رونا نہیں تیری ماں ہے پتر تیرے ماں دیاں تو ماما باپ بھٹا بھی ہوئے تے سینے نہ
تیرا پوتر نال اللہ اکبر تے جدوں ماپیاں دے سینے نال لگ جائے تے اللہ دی قسم خوشیاں اور ملدیاں نے سکون اور مل جاندا ہے تے جدے ماں باپ قبری جا پے ہون کدی اونوں پوچھیا کرنا انہوں پوچھیا کر ماں باپ دا قدر اور جوانا تو تے گھر دے اندر نے تے ماں باپ نو ملدا نہیں ٹائم نہیں دیندا اور کدے انہاں سینیاں نو پوچھیا کر جنہاں دا ماں نو ملن تے دل کرے تے ماں دی قبر تے جانا پیندا ہے جنہاں دا باپ نو ملن تے دل کرے تے باپ دی قبر تے جانا پیندا ہے انہاں نو پوچھنا ماں باپ دا کی قدر ہوندا ہے اللہ اکبر اے تے جنابے والا ماں دی قبر تے کھلو کے روئی جاندا پیا تے آخر کار رہ نہ سکیا تے دوڑ کے ماں دی قبر تے لپٹ کے آئے جویں ماں دے سینے نال لگی دے نالے روئی جاندا تے آندا ماں انتظار بھی نہیں کیتا تے ٹر گئی چھڈ کے اماں اپنی اپنی ٹوریا سی مینوں تے آپ فٹافٹ دنیا تو اکھاں میٹ گئی ہے نہ پہ انتظار کیتا ہے نہ متھوں انتظار کیتا ہے لوگوں نہ پردیسیاں نو پوچھا کرو ماں آپ دا قدر میں آپ بن کے ترلا لے جاواں نوجوانا کہ کسے دا باپ جس ملک تو باہر کمائیاں کردا ہے پیا تے اپے دا دل نہ دکھاویں ماں باپ دا دل نہ دکھاویں اکثر جوانیاں جڑے مٹھ نو وڈ جاڑدا بدماشیاں کردا ہے تے اپے نو بھی مکھاندا ہے اپے نو آندا ہے ابا تو کی کیتا ساڈے لئی تو اج تک کیتا کی ہے ساڈے واسطے تو اج تک بنایا کی ہے ساڈے واسطے نا نا جوانا ان دی گل کہہ کے اپنے اپے دا دل نہ دکھایا کر ماں باپ دے دل نو نہ تڑپایا کر ماں باپ دا سینہ نہ جلایا کر قدر کریا کر ادب کریا کر محبت کریا کر سینہ ٹھنڈا رکھیا کر اور تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے پچھے تیرے ماپیاں دیاں دعاواں نے پچھے تیرے باپو دیاں دعاواں اور تینوں چلنا سکھایا تیرے ماں باپ تینوں بولنا سکھایا تیرے ماں باپ تینوں بیٹھنا سکھایا تیرے ماں باپ تینوں پہننا سکھایا تیرے ماں باپ تینوں پڑھنا سکھایا تیرے ماں باپ تینوں لکھنا سکھایا تیرے ماں باپ تینوں چلنا سکھایا تیرے ماں باپ تینوں قابل بنایا تیرے ماں باپ تینوں جنابے والا مہنگے سکولاں چ پڑھایا تیرے ماں باپ برینڈ دے کپڑے لے کے پوائے تیرے ماں باپ آپ زندگی چے فون نہ رکھے تینوں مہنگے فون لے کے دیتے تیرے ماں باپ آپ سائیکلاں تے رہے تینوں موٹر سائیکلاں لے کے دیتی جاؤ تیرے ماں باپ آپ ماڑے مکاناں چے رہے تو جوانیاں جڑیا پتر دی شادی کرنی ہے تے سونے مکان بنا لے کے تیرے ماں باپ آپ ماڑا پائے تینوں چنگا برین نہ پوائے تیرے ماں باپ آپ بھوکے رہنے تینوں جنابے والا سونا کھلایا رجایا تیرے ماں باپ تینوں نظر ہی نہیں ہوندی ماں باپ دی امیرتاں آپ گلی جگہ تے لیٹے تے تینوں جنابے والا سکی جگہ تے لٹائے تے تیری ماں اللہ اکبر تینوں سینے تے لٹائے تیری ماں اینوں ٹھنڈ نہ لگے تیری ماں تیرا باپ تھکے آوے تے تینوں جناب رو پوے راتاں نو سینے نہ لے کے بیڑے چکر لاندا پھرے تیرا باپ تینوں موٹیاں تے بٹھا کے پیڑ دیاں سیراں کراندا پھرے تیرا باپ تینوں محبت نہ جنابے والا اپنے منہ چوں کڈ کے کھلاندا پھرے تیرا باپ آپ بوریاں چکے تے تینوں کالجاں چ پڑھائے تیرا باپ آپ جنابے والا طوفاں چ سڑے تینوں ایسیاں چ بٹھائے تیرا باپ تینوں نظر ہی نہیں ہوندیاں ماں باپ دیاں میرتاں تینوں نظر ہی نہیں ہوندا کہ تیرے ماں باپ تیرے واسطے کی کیتا ہے تینوں دس دیاں ہی کوئی نہیں ماں باپ دیاں میرتاں اے تے پتر ادھر پتہ لگے گا جدن تیری اولاد جوانیاں چڑھے گی تے تینوں ہی کہے گی کہ ابا کی کیتا ہے نا سونے تقسیم رحمان دیاں اور تیرے نال لوکاں دیاں اے جو وفاواں نے
दुआवां पिछे तेरे बापू दियां दुआवां गड्डियां च बहना है एसियां च सोना है चंगा खाना पीना है चंगाई हंडोना है तेरे उत्ते रब दियां ए जो अतावां ने पिछे तेरे मापियां दियां दुआवां ने पिछे तेरे बापू दियां दुआवां वैरी तेरे तेरे तो हर वेले साड़ी दे ठाठ तेरी वेख के ठंडे होके पर दे तेरे तो सदा जो दूर रहदियां बलावां ने पिछे तेरे मापियां दियां दुआवां पिछे तेरे बापू दियां दुआवां दुनिया कहती है ना हर कामयाब मर्द के पीछे एक औरत का हाथ हुंदा है अज मुंबई दी भी गल है जा सोने हर कामयाब मर्द के पीछे हर कामयाब जवान के पीछे हर कामयाब बेटी के पीछे मां बाप का खून पसीना हुंदा है मां बाप की जवानी जनाबे वाला जवानी दियां कमाइयां हुंदियां ने पर जज की गल है किसे नूं दिस पैंदी है किसे नूं कोई नहीं दिसदी कदर करी मां बाप की बेकदरी ना करी दुआवां लविया कर मां बाप दियां मेरे वाल वेख न सजना ते बेलिया ध्यान करना दरा हाय मैनू किथे याद आउंदे ने पै जेड़ा बंदा मां बाप दियां दुआवां लैंदा जेड़ा रब उस जवान दियां गल्लां नहीं लगण देंदा अल्लाह पाक उस जवान नूं रुलन नहीं देंदा अल्लाह पाक उस जवान नूं नाकाम नहीं होण देंदा अल्लाह पाक कामयाबियों दे पीछे ला देंदा है जेड़ा जवान मां बाप दियां दुआवां लैंदा है मौलाना मोइनुद्दीन साहब बैठे ने की करो ना मां दियां लैणा लगियां ने मैं इन्हां दी मौजूदगी अंदर गल कर जावां मौलाना मंजूर शेरे पाकिस्तान अल्लाह हिफाजत फरमाए अल्लाहू अकबर अपने एक वाकया बयान करते ने सुनिया जे गण ला के होरे तुहानू कदर हो जाए मां दा होरे तुहानू कदर हो जाए अपने मां बाप दा फरमांदे ने एक जलसे ते जाना सी सुबह तो लेके शाम तक फोन आउंदे ने मौलवी साहब इत्थे न आया ते तुहाडी जान नू बड़ा खतरा इत्थे न आया ते इत्थे न वड़िया ते तुहाडी जान नू खतरा है मौलवी साहब कहन लगे मौलाना ने इत्थे ते जाना है अगे जाईदा है अज तू रोकिया जा रहा है इत्थे जाना है अल्लाह हिफाजत करेगा मौलाना फरमाते ने मैं घरों निकलन लगे वा इंज मां मैं सोचा चलो जाते अम्मा नू कह जावा अम्मा दो बोल दुआ ते बोल देनी ते मां ते कमरे च गया ते इंज नजर मारिया ते अम्मा उरी सुते पे ने आराम करते ने पे मैं क्या मंजूर मां जी आराम करते ने पे आराम खराब ना करिए नहीं टुर चलिए अल्लाह अकबर फरमाते ने मैं जलसे ते पहुंच गया स्टेज ते चला गया ते दुनिया हैरान लोकी हैरान ने अल्लाह अकबर फरमाते ने मैं को फड़िया बयान कीता है बयान के दौरान पुलिस वाले आ गए ते स्टेज ते कोल खड़े हो गए बड़े अफीसर भी ने सिपाही ते मुलाजम भी ने दो चार गड्डियां आ गई पुलिस वाले दियां सारे परेशान ने अज मौलाना ले जाएंगे मौलाना स्टेज तो उतरेंगे ना गिरफ्तार करने ते ले जाने फरमाते ने मैं तकरीर कर लईए ते फारग होया स्टेज तो नीचे उतरिया वा उन्हें फौरन मैनू नाल लैके चल पे आंदे ने मौलाना तुसा किसे पासे नहीं जाना साडे नाल चलो मैनू ले गए ते मैनू गड्डी च बिठा लिया मैं सोचिया होरे मैनू थाने ले जाणगे मैनू जेलां च बंद कर देणगे पर इत्थे मामला उलट उन्हां कहा जी असीं तुहानू लेण आए हां असीं तुहानू सानू हुक्म होया कि तुहानू खैरियत नाल सिक्योरिटी दे के ते घर तक
پجانا ہے تے مالا نام دینے میں کیا میں نو ایتے دسو تو انو پیٹیا کنے میں کہن لگے بس اینا کچھو سانو اتو حکم آیا ہے سانو اتو آڈر آیا ہے اتو جڑا آڈر آیا ہے جان دے اور رحمان دی آڈر نے اللہ پاک دو جناب والا ماں دی خدمت ماں دی دعا دازر ادھروں فرما دے میں نو گھر تک نہ پہنچایا ہے میں اندر گیا تے میں کہا چلو مانو میں کھا ماں دا کمرہ کھولی ہے تے ماں مسلے دے تے دعاواں کر دیئے بھی اللہ میرے پتر دی خیر ہوئے میرے منظور دی حفاظت کری میرے منظور دیاں خیرہ کری میرے منظور دیاں حفاظت کری جان دے ہو کسے لئے نہ پہنچیے تے ہمیں ساٹھے تے فتوے نہ دا دیا کرو ایویں پھڑ لو نہ وا دیا کرو ایویں رام تے بہتان نہ لا دیا کرو ساڑیاں جانا بھی حاضر نے اللہ تے دین واسطے ساڑیاں جانا بھی حاضر نے اپنی جماعت واسطے ساڑیاں جانا بھی حاضر نے قرآن تے حدیث واسطے اساں ایسے کام لئی وقف ساڑے ماں باپ نے سانو ایسے کام لئی وقف کیتا ہے اساں ایو کام کر دے انشاءاللہ مر جانا ہے دنیا تو جڑ جانا ہے پارے کے گل ذہن تے رکھیا کرو طریق رابطہ تے اندر ماما تے حوصلہ ہوندا ہے نہ رستیاں تے پتراں نو ٹورنا جنہ راما تے کوئی دن بھی نہیں ہوندا اے ماما دا حوصلہ ہوندا ہے تساں دے تو سننے تے گھر ڈاک سو جانے علماء نے لمبے سفر کر کے گھراں نو پہنچنا اللہ اکبر جان تیلی تے رکھ کے پہنچنا اس بات تے سنو تواڈے نال سانو بڑی محبت ہے تسی ساڈے نال محبتاں کریا کرو آئیت تواڈی محبت نہ آئیت در گزر کر دیا کرو اللہ پاک نے جدوں پہنچانا ہوندا ہے میرا مالک پہنچا چھڑدا ہے دھیان کریا تے ذرا مولانا فرماندے نے میری اماں دعاواں کر دی پئی فرماندے نے میں سمجھ گیا او منظور جڑے اتوں آڈر ہوئے نے او ماں دیاں دعاواں دا نتیجہ ہے ماں دیاں دعاواں دا سرے لوگو ماں باپ بڑا بڑا خزانہ ماں باپ بڑی وڈی نعمت ماں باپ بڑی وڈی نعمت جان لے بلوس محبت کر دیئے ماں پتر جناب والا ماڑا ہوئے ماں دلال پتر تگڑا ہوئے ماں دلال پتر کامیاب ہوئے ماں دلال پتر ناکام ہوئے ماں دلال پتر بیمار ہوئے ماں دلال پتر تندرست ہوئے ماں دلال پتر نیک ہوئے ماں دلال پتر بد ہوئے ماں دلال پتر نہ دنیا محبت کرے ماں پھر بھی محبت کر دیئے پتر تو جاگ نفرت کرے ماں پھر بھی محبت کر دیئے میں تی ایسی ایسی ماما بھی ویکھیاں نے پتر مزورے چھڑ نر چل نہیں سکدا ہائے ہائے پتر تے منہ چورانا مگ دیاں نے سارے بہنا پرا نفرت کر دینے جاگ نفرت کر دے کول کوئی نہیں ہوندا ماں اس پتر نو بھی سینے نہ لا کے متھے چوم نہیں دیئے دسنا انج کس پیار کرنی ماں دے بعد انج کس محبتاں کرنی ماں دے بعد دھیان کری ذرا محبت نال گل سنی کوئی نہیں دکھ بنے دا لوگو ماں دے بعد کوئی نہیں دکھ بنے دا لوگو ماں دے بعد ہس کے کوئی نہیں سینے لاندا ماں دے بعد پتران دے نل لاڈ لڈو دیا ماما نے پتران دے نل لاڈ لڈو دیا ماما نے روندیاں نو پل تے ازوں دیا ماما نے ماں پاٹو مک جاندی ہے گھر دی ساج ہس کے کوئی نہیں سینے لاؤندا ماں دے بعد ہس کے کوئی نہیں سینے لاؤندا
ماں دے بعد دیاں تے دکھ درد نہ کوئی بناتا ہے کلیاں پہ ماما کو نہ کوئی سمجھوتا ہے دیاں نو کر کھاون یوندا ماں دے بعد ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بعد ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بعد دسو خان مکے سا چک منجا کبری لے جاندے مکے سا چک منجا کبری لے جاندے سنبھل کے قدم ان چاوی لوکی کہہ جاندے ساوی پگانے لگ دے ماندے سوا باد ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بعد ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بعد کوئی نہیں دکھ وڈے دا لوگو ماں دے بعد ہس کے کوئی نہیں سینے لوندا ماں دے بعد اللہ اکبر غور کرنا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا گل کریے آخری تے گل مکاوی ہوئے ماں پیاں والیو ماں باپ والیو قدر کرے آجے ماں باپ دی خدمت کرے آجے راضی رکھے آجے ماں باپ ادھر میرے والے میں کھونا ذرا ماں باپ دی خدمت تے پدرے رب کتنے رنگ لامدہ ہے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم حضور کریم نہ دور آئے میرے نبی پاک جناب فرماتے نے فرمایا او میرے صحابیوں او میرے دیوانے ہو جی سونے فرمایا جتھے کیتے تو انو اویس نامی بندہ میرے جائے او دے کلو دعاواں کرا لیا دے سونے اویس نامی بندی اندر کی ایسیاں خصوصیات نے اسی او دے کلو دعاواں کرائیے فرمایا اویس دیاں ناب خالی نہیں موڑ دا اللہ پاکو دیاں دعاواں نو قبول کر لیتا ہے سونے او کونے کی او دا شانے کیوں اللہ پاک نے انہوں ایڈا مقام دیتا ہے حضور فرماتے نے فرمایا ماں دا بڑا خدمت گزارے ماں دا بڑا تابعدارے ماں دا بڑا فرما بردارے اللہ پاک نے انہوں تانا چان دیتا ہے ادھر میرے والے ویکھے آتے ذرا وقت پڑھ لیے وقت گزرتا گیا امیر المومنین جناب عمر دا دور آ گیا حضرت عمر دے دور خلافت دے اندر جناب اینا ڈیوٹیاں لگائیاں ایک ٹیم بنائی ہے کہ جتھے مل جائے اویس میں تو سے آجے میں دعاواں کرا لما ادھروں جناب ایک حج دا موقع تے اویس نبی بندہ مل گیا ہے رب دائے ولی مل پیا اس پائیاں نے جا کے تسے امیر المومنین سانو اویس مل گیا ہے اگر تھوڑی اجازت ہوئے اویس لے کے آ جائیے امیر المومنین فرماتے نے نامینہ میں آپ جاواں گا اوہ اللہ پاک نے کٹی شان دیتی ہے اتنوں جناب والا حضرت عمر آپ چل کے گئے اجازت ملیاں نے کول پہ گئے الیکس لے کوئی ہے فرماتے نے میں تواڈے کول آیا ہوں میں دعاواں کران نہیں آیا ہوں اویس دیاں ہکے پکے رہ گئے کہ وقت دا حکمران اور نبی پاک دا سپاہی تے خلیفہ دوم
حضرت عمر مینوں کہہ رہے نے کہ دعا کرو اویس کرنی فرمان لگے امیر المومنین تسی کتھے میں کتھے میں دعاواں کرنیاں نے مینوں تے تانوں کہنا چاہیے میرے واسطے دعا کرو حضرت عمر فرماتے ہیں نا میں نبی پاک کی زبان نبوت جو سنیا سی حضور نے فرمایا سی اویس جتے میرے ڈیت دعاواں کرا دیا دے میں دعاواں کرانی آیا دعا کرو تے اویس دیاں آئی نکل آیا رون لگ پے تے روندیاں دینے امیر المومنین کیا حضور نے میرا نام لے کے آکھے کیا واقعی حضور نے میرا نام لے آئے ہاں ویس نبی پاک نے تیرا نام لے کے آگیا ہے ہوتی قسمت چیک کرو ہوتی عظمت چیک کرو جدہ نام میرے پیغمبر دی زبان دے آیا ہے اے مقدرہ تے شانہ دیاں گلہ نے اللہ اکبر دعاواں کیتیاں نے حضرت امیر المومنین عمر فرماتے نے ویس جی سناؤ ماں دا کی حال جے ماں ٹھیک جے اویس کرنی رو کے آندے نے امیر المومنین کیڑی گل پوچھ لئی جے ہر سال مانو اپنے نال حج تے لے کے ہوندا سا اس سال بھی میں لیونا سی پر میری ماں آن تو پہلے اس کائنات تو رخصت ہو گئی ماں فوت ہو گئی دنیا تو ٹر گئی ہے میری ماں اللہ اکبر ماں دی وجہ تو ماں دی خدمت دی وجہ تو اللہ پاک نے نشان دیتا ہے نہ مقام دیتا ہے ماں دی خدمت کرے گا رب ککھاں جو چک کے لکھاں روچیاں بنا دے گا ماں باپ نو ستائے گا اللہ لکھاں جو تار کے ککھاں نالوں ہولیاں کر دے دئی خدمت کرے آگر سن لو کر لا کے گل میں اڈواری کر لگا گل میں مکان لگا مائک میں چھڑا گا سکرت دے بعد اللہ اکبر کر لا کے سنے آتے ذرا ماں باپ نہ لینے دی محبت کریا کرو ادھر میرے والے کھونا درا مولانا عبدالمالک مجاہد حفظہ اللہ انہاں اپنی کتاب دے اندر ایک واقعہ نقل کیتا ہے فرماتے نے سعودی عرب دا شہر ریاض شہر تے ریاض شہر دی عدالت دے اندر ایک کیس آ گیا ہے کیس ایک بابا لے کے آیا ہے چٹے آئے نے تے کیس لے کے آیا ہے پتہ ہی کی کیس لے آیا ہے آگے اندر جج صاحب میری ماں بڑیری ہو گئی ہے تے بڑا پرا میرا مال ماری بیٹھا ہے میرا بھی دل کرتا ہے ماں دی خدمت کر پر ماں نو نہیں مینوں لے کے جان دے دا جج صاحب مینوں انصاف دتا جائے جاننا ہے اور پراواں نہ زمیناں تو لڑدیاں ویکھیا ہوئے گا بٹاں تو لڑدیاں ویکھیا ہوئے گا مکاناں دکاناں تے جائیداداں تو لڑدیاں ویکھیا ہوئے گا پر پراواں نو ماں باپ دی وجہ تو کدے لڑدیاں نہیں دیکھیا ہوئے گا ہاں میرے معاشرے اندر یہ ضرور چلتا ہے وہ کہندہ ماں پہ تو سنبھال لے تجھا کہندہ تو سنبھال لے تیجا کہندہ تو سنبھال لے میں نہیں سنبھال سکتا اللہ اکبر در جناب ایک کہنے لگے جج صاحب آتے نے اپنے ویر نو لے کے آئی اپنی ماں نو لے کے آئی یہ بھی آگئے وقت گزرے عدالت آج پھر لگ گئی ہے دنیا جمع جج صاحب کرسی تے بہ گئے اے دوویں پرا باپے ہوئے نے ایک نکا تے ایک وڈا ہے ایک 60-62 سال دا ایک 70-72 سال دا ادھر ماں بھی بڑا پہ دے اندر تے آ گئے تینے جج صاحب آندے نے نکیا تو بولنا اے بولے کہنے لگا میں بھی ماں دی خدمت کرنی جانا اینے عرصے تو انہیں ماں نو اپنے گھر رکھیا ہویا ہاں میں بڑیا تو بولنا کہنے لگا جج صاحب میں بڑا ہوں میرا چوکا حق ہے نکائے میں نو ڈالے پتہ نہیں چاہنے خدمت کر سکے کہ نہ کر سکے اس وقت میں خدمتاں پہ کرنا ماں ادھروں جج صاحب اپنی کرسی تو اٹھے نے تے اٹھ کے آکے اس بڑی جی ماں دے قدمہ چے بیٹھ گئے ماں دے قدمہ چے بیٹھ گئے فرماتے نے ماں نی بڑی اماں تو دسنا تو کدے نہ جانا چاہنی ہے ماں کہنے لگی جج صاحب ایک گل بات اندر کریں گے تسی یہ دسو کرسی چھڑ کے تے آگ کیوں بیٹھ گئے ہو
ایدی کی وجہ تے دا کی ماجرا ہے تے جج صاحب این چپ کر کے تے لمحہ سا لے آئے تے فرماتے نے اماں میں اپنی زندگی چے بڑے بڑے کیس نپٹائے نے میں اپنی زندگی چے اور تیری کرسی میں ہو دیتے بے کے بڑے بڑے کیساں دے فیصلے سنائے نے میں بڑے بڑے کیس مکائے نے پر میری زندگی دیا جو پہلا کیس آیا ہے عدالتاں دے اندر زناواں تے ڈاکواں تے چوراں لٹیریاں قتلاں تے جناب والا جھگڑیاں تے کیس لگ دینے پر آج پہلا کیس آیا ہے اللہ اکبر تے ماں تو بڑے مقدرہ والی ہے میں تاں تیرے قدمہ جے آگ بے گیا آج میرا دل کرتا ہے میں تیرے قدمہ جے بے گیا اس کیس دا فیصلہ کرا تاں میں تیرے قدمہ جے آگ بے گیا اماں کہنے لگی دوے میرے لیے برابر اللہ اکبر میرے لیے دوے پتر برابر نے جتے حکم کرو گے میں چلی جاواں گی جج صاحب نے فیصلہ کیتا ہے ارماندے نے بڑے پیر نے بڑی دیر رکھے ہے اور نکے نو موقع دیتا جائے گا فیصلہ نکے دے آپ کندر ہو گیا خوشی نہ لے کے مانو اپنے گھر مل چل پیا تے بڑا پیر لوگو عدالت دے اندر بڑا بابا کھڑا ہو کے انج روندہ پیا جویں نکا جا بچہ ماں تو بچھڑ جائے تے ٹانگا مار مار روندہ ہے کھڑا ہو کے روئی جاندہ پیا لوگوں میری ماں ٹر گئی آئے میری ماں بچھڑ گئی میری ماں میرے تو دور چلی گئی میری ماں میرا پیر لے گیا لوگوں میری ماں ٹر گئی حالا ماں دنیا تو نہیں گئی صرف یہ دے کاری بدلے ہے انہیں نے تیرنوں کا لا لیا ہے اخبار آپ دے اندر گل آئی تھوڑا دے عرصہ گزرے گئے انہیں ایسا تیرنوں گل لائی ہے ایسا جناب پہ مالا کام لایا ہے کہ ایک دن دل دا اٹیک ہویا ہے تیاس مانا تو موت دا پیغام آگیا ہے یہ دنیا تو رخصت ہو گیا ہے ماں دیاں جدائیاں نہیں سہ سکیا اس دنیا تو چلا گیا ہے سونے آئے جدی کتے محبت کریا کر تو بھی آگیا کر اعزاز سمجھ کے اپنی خوش قسمتی سمجھ کے خوش نصیبی سمجھ کے آگیا کر ماں پیو کدی ساڑھے والے بھی رویا کرو کدی ساڑھے گھر بھی رویا کرو میں خدمت کرنی جانا ان تک میں کدھر جذبہ پیدا کرے گا انی محبت کی میں کدھر پیدا کرے گا سونے جس ویڑے چماؤں میں ہوتے ٹھنڈی چھاؤں دیئے جس ویڑے جے ماں باپ ہوتے بہار دے رحمت دے اللہ دا کرم ہوتا ہے ہوتے رونق لگی نہیں دیئے اللہ دی خیر وسدی نہیں دیئے جس ویڑے جے ماں باپ ہوتے نے کیان کرنا دراؤ ارمایا وقضا ربو کا اللہ تعبدو الا ایاہو وبالوالدین احسانا اما یبلغنا اندکل کی برآدہما او کلاہما فلا تقل لہما فیو ولا تنہرہما وقل لہما قولا کریما خدمت کردہ نہ تھکی حق پورے کردہ نہ تھکی خوشی نال خوشادہ دلی نال انہاں دے حقوق پورے کریا کر جے ماں باپ فوت ہو گئے نے تے بخشش دی دعا کردہ ریا کر کڈی ٹائم تے ماپیاں دی قبر تے جایا کر دعا کریا کر آج جائے گا کانو تیری قبر تے بھی کوئی تیرا پوتا آ جائے گا اللہ پاک جو سنیا سنایا عمل دی توفیق عطا کر جملے سن لو تو پھر انشاءاللہ دعا محترم پیارے دوست بھائی کرامت صاحب انہاں دی والد محترم علالت اللہ پاک انہاں صحت ایمان والی زندگی دے وے اے دوست احباب مبتا کر دین اللہ حیاتیاں دے وے سلامت رکھے واسطے رہے ناستے رہے بقار صاحب دے والد محترم وہ بھی بیمار نے اللہ پاک انہوں صحت عطا فرمائے دو جملے سن لو تو پھر انشاءاللہ میں ایک چھڑیے
بھائیاں دی فرمائش پوری کریے تے گل مکاوی منو تا گل میری ساری سچی ہے بولو تو صحیح نہ او یار اچھی بولو خدا دا نام ایک کری یاد چوکے کہو سبحان اللہ منو تا گل میری ساری سچی ہے بسم اللہ ساؤنڈ سسٹم چونیا اللہ انہا پائیاں نو برکت دے کمال ساؤنڈ رب نظر بات تو بچائے تھکے آسانا بالکل لیکن الحمدللہ تواڈی محبت ویکھ کے تے کوئی ساؤنڈ تے اللہ پاک بھی رحمت اللہ پاک نے تھکاوٹاں وی لائیاں نے اللہ پاک قبول فرمائے محبتاں دے ذرا منو تا گل میری ساری سچی ہے منو تا گل میری منو تا گل میری منو تا گل میری منو تا گل میری ساری سچی ہے او گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے او گل میری ساری سچی ہے اچھیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچھیاں نواباں وچوں سارے صحابہ وچوں ایسا تے بابا دی سرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے یارا تو یار خفا نہیں ہو سکتے یارا تو یار خفا نہیں ہو سکتے بکرے انہاں تے راہ نہیں ہو سکتے بکرے انہاں تے راہ نہیں ہو سکتے آقا دے یار پیارے آقا دے یار پیارے منو سارے دے سارے آقا دے یار پیارے منو سارے دے سارے پڑھ لے قرآن وفاداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے اچھیاں نواباں وچوں سارے صحابہ وچوں اچھیاں نواباں وچوں سارے صحابہ وچوں ایسا تے بابا دی سرداری سچی ہے منو تا گل میری ساری سچی ہے